کہ رتبہ بشر دا تو چاند کر دیتا ہے، بشر نور دے وچ پیوند کر دیتا ہے. جس بندے دا ختم نبوت ایمان ہے کلیپنگ کرے سی سلامت رہو. رتبہ بشر دا دو چاند کر دیتا ہے، بشر نور دے وچ پیوند کر دیتا ہے، سدرا نو زیرے کمند کر دیتا ہے، ذکر تیرا اتنا بلند کر دیتا ہے، ملائکہ نو پل پل پابند کر دیتا ہے، پوا کے خدا تینو تاج نبوت دا دروازہ بند کر دیتا ہے. سلامت رہو. جس مہربانی جناب قابض متی اللہ صاحب بھائی جیو جی زندہ باد. توڑے ایمان دے توڑے محبت دے شکریہ سناب. اور جس بندے دا ایمان نا مہربانی بے مالک دار صاحب یہ میں پڑھتا ہاں سلامت رہو جی. جس بندے نو اس گل تے پکا یقین ہے اور ایمان ہے کہ ساڑھے نبی تو بعد کوئی نبی کوئی نہیں، اور جیڑا بندہ آکھے کہ کسی نبوت دا کوئی دعویٰ کرے کوئی بندہ یا اس نے کوئی تسلیم کرے وہ کافر ہے، بلا شبہ کافر ہے. اس واسطے میں ایک شعر پڑھدا پیا، پوری توجہ کرے سو کہ مرزا قادیانی انگریزوں دی پیداوار، اس نے نبوت دا دعویٰ کیتا ایک سازش کے تحت آندھی ویل اس جہاد ختم کرنے دا حکم دیتا کہ میری شریعت جہاد ختم ہے. اصل دی وجہ بھی یہ ہے کہ وہ جہاد ختم کرنا چاہتے ہیں، انگریزوں دی سازش آئی. اس وقت میں شعر پڑھدا پیا جس میں میں سمجھ آوے نا تعلیمی لوگ بیٹھے ہو. سپیشل شعر سواڑے واسطے جناب ملک ظفر اقبال صاحب کہ جہاد ختم کرن آلے نو کون پاگل نبی بنے دا. توجہ کرنی ہے، جہاد ختم کرن آلے نو کون پاگل نبی بنیدا ہے، تے انگریزاں تو ڈرن آلے نو کون پاگل نبی بنے دا. تے انگریزاں تو ڈرن آلے نو کون پاگل نبی منیندا، اور نبی اللہ نو جان دیندا ہے جیڑی جاتے او جا ہے جنت، تے لیٹرین وچ مرن والے نو کون پاگل نبی بنے گا. جس بندے نے سمجھ آئی کہ کلیپ کرو تو میرے حاضری ہو گئی. سلامت رہو. ہن میں دو چار دوڑے تے اپنی حاضری پوری کرساں. سارے دوست اچھا مشاعرہ پڑھ کے دا، خاص طور تے تساں اچھا سن کے دا. اس واسطے میں ایک شعر پڑھدا پیا بھائی متی اللہ صاحب سن حکم دیتا حاضر ہو گیا، انہاں واسطے شعر پڑھدے پیا کہ انمن ہاں پر تے حکماں تے اکھی نوٹ کے تل نہ ویندا. سلامت رہو مہربانی جناب. ویسے تو میں انمان نہ نوٹ جی انمان ہاں پر تے حکماں تے اکھی نوٹ کے تل نہ ویندا، یہ صرف دیر اشاریاں دی جڈے آکھے جل نہ ویندا. کل عزت شہرت رتبیاں نو اتھے آ کے بھول نہ ویندا، میں لوکاں واسطے راز ہوساں تیرے سامنے کھل نہ ویندا. مہربانی شکریہ جناب. میں لوکاں واسطے راز ہوساں تیرے سامنے کھلنا. بسم اللہ قبلہ نام ملک ظفر اقبال بندیال صاحب مہربانی شکریہ. میں لوکاں آج ایک اور حاجی حجال بٹی صاحب تشریف رکھتے ہیں. ساڑھے ایک ادب شناس شخص آئی ساڑھا دوست آئی فروق دا پہلے مشاعرے حاجی صاحب فرمدے پر میں 5 مشاعرے اس بندے دے پڑھے اتنے مشاعرے کرانے والا بندہ ہی وہ فوت ہو گیا، ادا جنازہ ہی گیا. اس واسطے میں ایک شعر پڑھدا پیا، اس دے نام کردا پیا احمد حجات محضل دا نام ہے تے اس واسطے میں سپیشل شعر پڑھنا پیا کہ وچ موئے مکے ودے ہاں جن جیوی انہی اتو تو یار نروئے ہاں. وچ موئے مکے ودے ہاں جن جیوی انہی اتو تو یار نروئے ہاں. گھن لگے کاٹ دی ماند ہاں یا زنگ آلودہ لوئے ہاں. ستوراس تاریخ وفات نہ پوچھ، ستوراس تاریخ وفات نہ پوچھو، نت قبر حوالے ہوئے ہاں. سنگی ہکی کر کے نکھڑ گیا بلاسا کو یکدم ہوئے ہاں. سلامت رہو تری سمجھ تو کوئی بات. اور چلو نکھڑتے گئے پر وسر دکھا تو یاد نہ رکھ میں یاد آسا. چلو نکھڑتے گئے پر وسر دکھا تو یاد نہ رکھ میں یاد آسا. اس جھوٹی یار انا کولو جڑا تھیسے وکھ میں یاد آسا. کدی سامنے کھڑ کے شیشے دے دیکھیں اپنی اکھ میں یاد آسا. یا راز اچانک اکھ دے وچ کوئی رڑکیا ککھ میں یاد آسا. اور کدی ہاں کٹ گنسی شہری سمجھنے والے بندے کدی ہاں کٹ گنسی خاموشی یا شور ہوسی میں یاد آساں. صدا مستقبل وچ ماضی دا ایک چور ہوسی میں یاد آساں. کوئی میڈے ہار جسامت یا وت ٹور ہوسی میں یاد آساں. بوا کھڑکسی راز کھلے سے تا کوئی اور ہوسی میں یاد آساں. اور تیرے نرم نفیس بدن سانول لگی ذرا جئی پیڑ میں یاد آساں. اکھ نوٹ کے چیسی وٹ گن سے دند گن سے کیڑ میں یاد آساں. اسے پیڑ تو راز اکھ ترم پوسی بد ویسی سیر
میں یاد آساں فی الحال چگردیوں بھیڑ ہے بھی جد مکسی بھیڑ میں یاد آساں بھائی صاحب دا حکم آ گیا دوستوں دی فرمائشی لازمی ہوندی ہے بھائی صاحب حکم کیتا کہ شاہکار خدا دی قدرت دے دل مٹھچ ان کر گندن پابند سیاد پرندیاں نو وچ کفس دے جنج کر گندن اور مینوں راز انہاں تے افسوس ہے جیڑے لگ دے رنج کر گندن سانو پیار تو فرصت نہیں ملدی بندے نفرت کین کر گندن سلامت رہو توڑی سمجھ قرآن ملک صاحب مہربانی شکریہ شباز برا بسم اللہ سلامت رہو گے سارے دوستان دا حکم ہے نا مقرر تا سارے مل کے کلپ میں کرے سو شاہکار خدا دی قدرت دے دل مٹھچ ان کر گندن پابند سیاد پرندیاں نو وچ کفس دے جنج کر گندن اور مینوں راز انہاں تے افسوس ہے جیڑے لگ دے رنج کر گندن سانو پیار تو فرصت نہیں ملدی بندے نفرت کین کر گندن اور بھائی سلامت فرمائش چلو اس فرمائش دا موقع آمڑ دیو پہلے جیڑے میں پڑھتا کھوتا اسے سبجیکٹ نو چلنا پیا کہ اچیاں دی نظر بس اتے ہوتے ہوندی انہاں نو اپنے سامنے دس دن اور راست توجہ قابل نہیں جیڑے پھول مرجھاویں دس دن تو سچا ہے شیش محل اج کل تینو اپنے نامیں دس دن جیندا نہیں والے پاسے منہ ہوے اونوں کدن پچھاویں دس دن بسم اللہ مہربانی جناب حافظ متی اللہ صاحب واسطے چونکہ حافظ متی اللہ صاحب سیالوی صاحب ایک اچھے سٹیجر بھی ہیں ساڑے لوڑے بھرا انہوں واسطے ایک میں شیر پڑھتا پیا اجو مہمان خصوصی ہیں اللہ نے شادی مبارک فرماوے کہ دل آتا ہے حشر دی تشریح وچ تیری عمر شباب چ لکھاں لکھ زلفاں شب دے جور تیری مکھ وانگ مہتاب چ لکھاں اور دل دیوانے دا فتویٰ ہے تیری دید ثواب چ لکھاں تو ہس پو تیرے ہاسے تے میں راز کتاب چ لکھاں مہربانی جناب شکریہ اور راتی جتنا سکون ود میں دے مہربانی جناب قبلہ حاجت بٹی صاحب راتی جتنا سکون ود میں دے اتنا میدا جنون ود میں دے اے تپاک کے جو تنزی آسنا ہے وات ویسے تخون ود میں دے اے تپاک کے جو تنزی آسنا ہے وات ویسے تخون ود میں دے اور تو راز بنجن دا سوچے ہی نہیں اتھائی وسدیاں سونا لگ دیں کس کس کے تیر نگاہاں دے دل کھسدیاں سونا لگ دیں اور نروار پیار نو گن ہون دئی خوش رستیاں سونا لگ دیں تے بندے نو کاوڑ دھک دی نہیں تو تہستیاں سونا سلامت رہو مہربانی شکریہ تے بندے نو مہربانی جناب بھائی دی فرمائشہ کے شیر دوبارہ لیکن نال نال میں کوشش کرتا ہوں بھائی سب جب ہاں ٹھیک میں تھوڑی فرمائش سننا پہلے بھائی سے فرمائش آ گئی کہ اج موقع ہی واپس ہٹ سکتے ہیں میرے واسطے چڑھ نہیں پھائے تے کل بھی آخر چھوڑنا ہے مجبوریاں دے چوہرائے تے اور رائے دے نہیں یاد بھلامن دی کر غور دوبارہ رائے تے ساڑا دل کوئی راز مکان تا نہیں جڑا چرسی روز کی رائے تے جناب میاں مہدی مون صاحب کہ میں نو 60 کے قیمتی مات دیتی ہے ہنیے در در خاک چھڑینم پہلے پیار چ راز رجا سٹے نہیں تے جا جا پیار کرندم اور دل والے میتھو دل منگ دے لکھ لکھ الزام جھلیندم چنگا کیتے ہی ٹوٹے کر سٹے ایک دل لائی کہن کہنے چنگا کیتے ہی ٹوٹے کر سٹے ایک دل لائی کہن کہنم اور شیر توجہ کرے سو کہ مجبوری دنا شکریہ جو ہے جو بڑھتا ہے تا میں جاگ دا ہاسا بڑھے نا مجبوری دنا شکریہ جو ہے جو بڑھتا ہے تا میں جاگ دا ہاسا بڑھے نا جے راز اکھی دی خیرات دے وہ تا میں تاج الٹا کے کاسا بڑھے نا جے راز اکھی دی خیرات دے وہ تا میں تاج الٹا کے کاسا بڑھے نا تیرے چانجے مکھڑے تے سردار اکھی کسے دے جنو دی ذمہ دار اکھی انگاری نشیلی میں بھری تو صدقے فنکار دی کاریگری تو صدقے نجا کے چتکے تے دل مٹھ میں دائے عاشق دی جسے جو 60 پھٹ میں دائے نوٹے تے لگدا جو کائنات کائی نہیں نہ چانے نہ سجے تے دی رات کائی نہیں ادھی تک کے ویکھے عقل لٹ میں دیئے رنداں دے ہتھاں چوں میں چھٹ میں دیئے لیندی کے سینے چ آگ جائیے بھڑکی جھمکے تے لگدا جو بجلی ہے کڑکی اٹھے ویلے چیتا بگاں کی تی رکھدا سمنڈ دیندا یا چیر اکھدا مینوں اپنی حسرت دی جنت دسی دے سامل تیرے اے پپوٹے اکھیں دے کجلا چپامیں تکو تور دس دے جو موسیٰ تائیں تیری اکھی چ وسدا ہے
کجلا چپاویں تے کو تور دس دے جو موسیٰ اتھائیں تیری اکھی چ وس دے خدا کدی میرے جے بندے ہزاراں مینوں راز دیوے میں پپڑی توار جناب استاد قادری صاحب سر جی اتنی نظمہ اصل اتنا ٹائم تھوڑا جناب محمد ثقلین سب زیادہ حافظ بشیر صاحب انہاں دی فرمائش بعد لیکن ایک فرمائش اچھا چلو میں نا فرمائش کافی ہے لیکن یہ فرمائش میرے واسطے بڑی متبرک ہے پوری توجہ کرے سو مجھے سستی نہ چاہنا چاہنا نا اگر اس سستی دی اتنا واقعی حق بندا ہویا حق نہیں رکھنا اس دا میرا نہیں شرط نہیں اس بندے دا نام آوے نا اگر اس اتنا کام کیتا تھوڑے عرصے دے وچ اس دے کام نو داد دینی اتنی کلیپنگ ہونی چاہیے جتنی پورے مشاعرے چ نہیں ہوئی توجہ کرے سو کہ بہادری دے پرانے قصے سنا گیا ہے عشق مستی دی داستانہ دہرا گیا ہے ڈٹ کھلوے تے کلا بندہ ہی کافی ہوندا ہے ویل چیئر تے بیٹھ کے رضوی دسا گیا ہے رضوی دا حق بندا رضوی واسطے کلیپنگ ہونی چاہیے مت سمجھے دور حاضر دے ایک فرد نو رضوی آدن مت سمجھے دور حاضر دے ایک فرد نو رضوی آدن اے درد پوری امت دا اس درد نو رضوی آدن اے درد پوری امت دا اس درد نو رضوی آدن ساری راز کرونے اولا دی بچی گرد نو رضوی آدن انہاں دی پوسٹ تے آئیڈیاں باندھاں میں نسو مارد نو رضوی آدن جن دی پوسٹ تے آئیڈیاں باندھاں میں اس مردن رضوی آدن چلو میرے عقیدے دے شعر شروع تھی گئن توجہ کرے سو جیڑا حق نہیں مندا حیدر نو جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جیڑا راز عمر دا منکر ہے او بشر جد دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک کہتا وہ سچ زمین تے نہیں آیا صدیق اکبر واسطے کلپ میں کرو سو اگلے شعر توجہ کرو سو حسین بیٹھے نبی دی کانٹے حسین لاوے تا سجدہ مکے حسین بیٹھے نبی دی کانٹے حسین لاوے تا سجدہ مکے طویل سجدے دا کر دل چو اثر مٹاوے تا سجدہ مکے آج بھی کربل دی خاک تو سر حسین چاوے تا سجدہ مکے وہ آپ آوے تا سجدہ مکے یا جان جاوے وہ آپ آوے تا سجدہ مکے یا جان جاوے تا سجدہ مکے اور قرآن غارے ہرات تو گھن کے تے ریزے ریزے تے اتریا قرآن غارے ہرات تو گھن کے تے ریزے ریزے تے اتریا ہے اراز امت بھلیندی پئی ہے دوبارہ نیزے تے اتریا اراز امت بھلیندی پئی ہے دوبارہ نیزے تے اتریا ہے دوبارہ نیزے تے اتریا ہے اور ایک شعر اور میں اپنے عقیدے دیکھ دو شعر میرا دل کر گیا میں سنائی میں پوری توجہ چاہیے کہ دو شہزادے کھیڑ دے کھلوتے کھیڑ دے ایک شہزادے دوجے نہ کہ تسا ساڑھے نوک کرو تسا ساڑھے غلام ہو علماء علاقے دے لوگ بیٹھے ہو ایک شہزادے دوجے شہزادے نہ کہ تسا ساڑھے نوک کرو شہزادہ بجدہ قادری صاحب اپنے والد کو لایا والد 22 لاکھ مربع میل دے حکمران ہیں بچہ شکایت لے کے آئے کھلا منظر ویکھنا استاد جی منظر ویکھنا بچہ شکایت لے کے آئے کھلا دا ابا اسا ہاں بادشاہ او تا دے غلام ہو ہن والد کیا کیا والد آکھیا دی نان کی نسبت ایک پاسے توڑی سمجھ تو قربان مدی آلہ لیں او دی نان کی نسبت ایک پاسے جیڑا خاص مقام اسادہ اے وی راز اعزاز تو گھٹ کا ہی نہیں او دے منہ وچ نام اسادہ اے وی راز اعزاز تو گھٹ کا ہی نہیں او دے منہ وچ نام اسادہ اور ساری عمر دی عمر عبادتاں دا ساری عمر دی عمر عبادتاں دا بنے ایک اشتام اسادہ یہ لفظ حسین تو لکھوا گن عمر غلام اسادہ یہ لفظ حسین تو لکھوا گن یہ لفظ حسین تو لکھوا گن ہے عمر غلام اسادہ بسم اللہ مہربانی شکریہ میں اپنا قیدے دی شعر پڑھتا ویسا جس بندے دا قیدہ میرے قیدے نال میچ کرے سی نا میرے نال بول دراسی میرے مشاعرہ ہو گیا توجہ کرے سو لیکن نبوت دی مندری پوری توجہ چاہیے دی اصحاب تھیون تینوں کیڑی پیڑے جینوں پیڑے وہ نہ بولے تے جینوں خوشی وہ بولے جس نو پیڑ کو نہیں مل کے سارے کر کلیپنگ کرو تے میری مثال ویکھنی ہے کسی نے پیڑ اس گال دی نبوت دی مندری اصحاب تھیون تینوں کیڑی پیڑ ہے اے باغ محمد رنگ رنگ دے میون تینوں کیڑی پیڑ اے ماں بہن کیون
तालकात जेवन तेनू केड़ी पीड़े ए घर दे रुसेमे ते घर दे मनेवन तेनू केड़ी पीड़े ओ कमला ते झल्ला तू काला अकल्ला उदे भारी पल्ला उदे राजी अल्लाह खुदा दी खिलाफत नबी दा मुसल्ला जेनू मर्जी देवन तेनू केड़ी पीड़ खुदा दी खिलाफत नबी दा मुसल्ला खुदा दी खिलाफत नबी दा मुसल्ला जेनू मर्जी देवन तेनू केड़ी पीड़े ते जेनू बात भी पीड़े ते लगातार पीड़े उदा हल केवे कोई पेन किलर कोई दर्द वाली दवाई कोई टीका इंजेक्शन एक छोटा जिहा इंजेक्शन ते पिया ए खूदे दांद देखियो ने अखी ते खोपे चढ़े ना दायरा महदूद हुंदा अकल महदूद है सोच महदूद है तवज्जो करनी है ए खूदे दांद एक दायरे विच जुत्ते के कर सकदे बस नी को रात सरेसन पे ई तूते के कर सकदे जेंदे राज मुकद्दर अजला तू हिन सुत्ते के कर सकदे जेंदा सप भी कुछ नहीं कर सकिया उदा कुत्ते के कर सकदे जेंदा सप भी कुछ नहीं कर सकिया बिस्मिल्लाह शेर मुकर्रर सारे मुसलमान भिरा है कर क्लैपिंग कर मैं शेर मुकर्रर कर एक खूदे दांद एक दायरे विच हिन जुत्ते के कर सकदे बस नी को रात सरेसन पे ई तूते के कर सकदे जेंदे राज मुकद्दर अजला तू हिन सुत्ते के कर सकदे जेंदा सप भी कुछ नहीं कर सकिया उदा कुत्ते के कर सकदे जेंदा सप भी कुछ नहीं कर सकिया उंदा कुत्ते के कर सकदे और लफ्जां दा वजू करके दिल पाक सफा करने ईमान दी छाणी ते हक बातिल तो जुदा करने ईमान दी छाणी ते हक बातिल तो जुदा करने हसनैन दी नौकरी ते हैदर दा दिफा करने हसनैन दी नौकरी ते हैदर दा दिफा करने उस्मान दी अजमत दा हर तौर हजा करने एक नाम उमर गिन के शैतान दफा करने एक नाम उमर गिन के शैतान दफा करने रंग राज वटेंदे होए मैं चेर भी पढ़ गिनना रंग राज वटेंदे होए मैं चेर भी पढ़ गिनना सिद्दीक दा नारा ला नस्लां दा पता करना नस्लां दा पता करना आखिरी शेर इस ज़िमन दा उस तो बाद मैं एक फरमाइश तो उस तो बाद हादरी जनाब मलिक ज़फर इकबाल साहब नूं आज मेरी फरमाइश है सुनना बाद भट्टी साहब और तो सुनने वास्ते सारे दोस्त बैठे मेरा इस ज़िमन दा एक आखिरी शेर है कि हर कैं दा अपना हुंदा ढंग ते डोहे ढंग ते डो तौर तरीका हर कैं दा अपना कोई नमाज पढ़े हाथ बन के कोई नमाज पढ़े हाथ छोड़ के कोई रफा यदैन करे ना करे हर कैं दा अपना हुंदा ढंग ते डोहे किसे ढंग ते डो नूं मैं काफिर नहीं आधा किसे नाल जाती न कोई इख्तलाफ है किसे हिक या दो नूं मैं काफिर नहीं आधा समझदे जो एक वखरा गिरोह है के वखरे गिरोह नूं मैं काफिर नहीं आधा जेड़ा कलमा पढ़दा है मुसलमान होंदा है किसे कलमा गो नूं मैं काफिर नहीं आधा मगर ए नामुमकिन है सूली ते चढ़ के मैं कालक सफेदी दी पहचान आखां जेड़ा कुत्ता भौके अबू बकर उते दसा उसनु किवें मुसलमान सलामत रहो भाईजान जनाब बिस्मिल्लाह के सारे मछड़े विच साईं काबा है सारे सजदियां दा बहु मुल पौंदे असलो महफूज दे कारी हां सते वर्का खुल पौंदे असलो महफूज दे कारी हां सते वर्का खुल पौंदे असाब मुहारियां मुंह करिए साडे नाल मुकद्दर जुल पौंदे असराज मुरीदा मदनी दे असां तुल पवीए रब तुल पौंदे असराज मुरीदा मदनी दे असां तुल पवीए रब तुल पौंदे मेरी आखिरी नज़म है मेहरबानी शुक्रिया जनाब तोड़े ना कर भाई साहब की फरमाइश आ गई काबिश मेरे शेर पड़ गया लेकिन भाई की फरमाइश आ गई शेर तो सदाबहार शेर होंदा मेरा दिलू लिखिया है शेर मैं उन्हें फरमाइश ते शेर पढ़दा पाया कि मैं पूछा ईद दे चंद कोलू किसे तैन भी ईद कराई है चानू दे दिया ईद करने चानू दे दिया बकरीद करने लेकिन मैं पूछा ईद दे चंद कोलू किसे तैन भी ईद कराई है उस आख्या मेरी जिंदगी विच हिके जई रात भी आई है कदी मुल्क अरब दी धरती ते एक सोने अंगल भुआई है कदी मुल्क अरब दी धरती ते एक सोने अंगल भुआई आई उस अंगल दे राज इशारे ते मैं त्रुट के ईद मनाई तोड़ी मोहब्बत में एक शेर होर इसे ज़िमन हजूर दी फुफी उम्मे सुलैम मलिक साहब मदीने च नांदी आई ते उम्मे सुलैम आप अलैहिस्सलाम उसको दोपहर आराम फरमाने आन पूरी तोड़े चाहिए शेरी सुनने वाले बसते आराम फरमाने आन ते उम्मे सुलैम के कर दिया जिले आप नु पसीना आवे आना सुत्ते पे आप दे पसीना पूज के शीशी च पेंदी आई अच्छा एक दी पसीना पूज के शीशी च पेंदी पई आप जाग गए
آپ نے فرمایا پھوپھی کے پہ کرنی ہے. توجہ کرنی, منظر دیکھنا, پسینہ شیشی پائی کھلی. آپ پوچھے پھوپھی کے پہ کرنی, جواب دیتا حدیث دیرو نال روایت دیرو نال. میں شہرانہ انداز نال جواب پہ دینا پوری توجہ چاہیے. آپ پوچھے پھوپھی کے پہ کرنی, اس کیا کیا, اس کا کیا غریب لوگ خرید نہ سکتے. تھوڑی سمجھ تو قربان, غریب لوگ خرید نہ سکتے. عرب دے اندر بڑی مہنگائی ہے, نہ کسے پھول چ نہ کسے بوٹی تیرے پسینے دے وچ سمائی, نہ کسے پھول چ نہ کسے بوٹی چ تیرے پسینے دے وچ سمائی ہے. امیر لوکاں تریس آندی, میں اپنے بچیاں دے کن بچائیے جو لا کے ٹر دین تو لوگ پوچھتے نے خوشبو کیڑے ملک. اور مثال جہان دے اندر, اچھا اس آدھیں توصیف جمال. میں پہلے شعر پڑھن اکھی دے بارے, کسی پڑھیا کوئی حسن دے بارے, کسی کوئی پڑھیا محبوب دی تعریف, عاشق کرے مشوق دی تعریف شعر کرے, اس آدھیں توصیف جمال. اس شعری دی صنف ہے توصیف جمال. ایک شعر پڑھدا پیا, اس تو بعد اختتامی اشعار. حسن دی میں تعریف کرنا پیا, اگر پسند آوے تو بولنا. توجہ کرنی. اور مثال جہان دے اندر اس تو ود کے ڈوئی نہیں لبدی, گولن آلے نو بھی قطن ذرا عیب جوئی نہیں لبدی. راز جمال کمال جے پوچھدا ہے, بات پچھمی ایشا کولوں جیڑی گھپ نیرے چادی سونیا اور یا سوئی نہیں لبدی. راز جمال کمال جے پوچھدا ہے, بات پچھمی ایشا کولوں جیڑی گھپ نیرے چادی سونیا اور یا سوئی نہیں لبدی. میں نظم پڑھدا پیا, میں مصر آخری دوڑ دا پڑھیا کہ سراز مریدہ مدنی دے اساں تل پویے رب تل پوندے. اچھا ہن میں ثبوت دیونا. میں ایک دعویٰ کیتا بھئی اساں کسی گل تے ڈٹ وینا, اساں کسی گل تے اڑ وینا, اللہ سارے نال ہویندا, رب تل پوندے. میں آکھیا اے میں کیتا دعویٰ ثبوت منگدا, دعویٰ دلیل منگدا. آخری ثبوت تے دلیل دیندا پیا اپنی گل دا, جیڑی گل میں کیتی ہے. اللہ کتھے کتھے سارے نال ہویا. پوری توجہ چاہیے. اگر میں 100% سچ بولا میرا ساتھ دیونا, پتہ لگنا چاہیے میں موضوع نال انصاف کیتا. توجہ کرنی. میں اور ثبوت دیندا پیا کہ اللہ سارے نال کتھے کتھے تھیندا. کہ 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تا نہیں, تو گھٹا کے آواز دے, 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تا نہیں, ایک مکمل زمانے نو پھیر آ گیا. توجہ کرنی ہے. قوم دی زندگی دی وچ 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تا نہیں, ایک مکمل زمانے نو پھیر آ گیا. جے زبر تھی بنائی وہ زبر تھی گیا, جے بھی زیر بنائی وہ زیر آ گیا. تھپ پھرونے زمانہ دے منہ تے لگی, کہ منافق دے پوچھل تے پیر آ گیا. آؤ دلی چو گدڑاں دی کوکا سنو, ہائے وہ شیر آ گیا, ہائے وہ شیر آ گیا. اور دور حاضر دی خوشخبری سن دوستا, دانیال صاحب دور حاضر دی خوشخبری سن دوستا. اللہ رسی چکی امتحان آ گئے. توجہ کرنی. اللہ رسی چکی امتحان آ گئے. نالے امریکہ انڈیا بھی نستا پہندے, کیوں جو کابل دے وچ طالبان آ گئے, کیوں جو کابل دے وچ طالبان آ گئے, طالبان آ گئے. آؤ لنڈے دے لبرل ملازہ کرو, اتو لاش پاش تے وچو سوچا ماڑیاں آلے, اپنے آن دی ہاراں تے نچن آلے, غیر دی جیت معمولی تے تاڑیاں آلے. اٹھ کے دیکھو اوے شہزادے تا نہیں, اٹھ کے دیکھو اوے شہزادے تا نہیں. ڈٹھی جگیاں تے غاراں پہاڑیاں آلے, جتیاں ترٹیاں ہویاں, کپڑے پاٹے ہوئے, اوہ پگڑیاں آلے, اوہ داڑیاں آلے. جتیاں ترٹیاں ہویاں, کپڑے پاٹے ہوئے, اوہ پگڑیاں آلے, اوہ داڑیاں آلے. نائے منے دے جو ملا عمر آخدائی, نائے منے دے جو ملا عمر آخدائی. 313 تو لشکر ہرا جاندہ, 313 تو لشکر ہرا جاندہ. آج نبی دے غلامہ رسا چھوڑیا, باز سڑیاں تو اللہ مرا جاندہ. آج نبی دے غلامہ رسا چھوڑیا, باز چڑیاں تو اللہ مرا جاندہ. اور تجزیے مشورے فیصلے پٹھ تھیے, تجزیے مشورے فیصلے پٹھ تھیے. ساری دنیا نو شیشہ بکھایا اس کے نہیں, ساری دنیا نو شیشہ بکھایا اس کے نہیں. یہ دنیا دلیراں دے قدماں تلے آ کے قدماں دے تلے بہایا اس کے نہیں. یہ دنیا دلیراں دے قدماں تلے آ کے قدماں دے تلے بہایا اس کے نہیں. نفرتاں لانتاں نالے گم نامیاں بزدلاں دا مقدر بنایا اس کے نہیں. وہ جو اپنی حکومت بچائندہ وعدائی اس بغیرت دار دار رلایا اس کے نہیں. وہ جو اپنی حکومت بچائندہ وعدائی اس بغیرت نو در در رلایا اس کے نہیں. آج جو سچے دا فرمان سچا تھیا, آج جو سچے دا فرمان سچا تھیا. دن پھریندہ ہے بندیاں پھریندہ پیے, دن پھریندہ ہے بندیاں پھریندہ پیے. ہسپتالت مشرف تا چڑدہ پیا, دے ملا حکومت کرندہ پیے. ہسپتالت مشرف تا چڑدہ پیا, ادے ملا حکومت کرندہ پیے. اور فتح کو فدائیاں دے ہاتھ نہ چوم, آج فتح
کیوں فدائیاں دے ہاتھ نہ چومیں کر جو جانا سپرد وطن چھوڑین بمب گولے میزائل تیزی کٹر کر تیری کاروائیاں دفن چھوڑین تیرے سارے ڈرونا دی ایسی تیسی تیرے سارے ڈرونا دی ایسی تیسی کوڑی مغروریاں پیڑتے بھان چھوڑین کوڑی مغروریاں پیڑتے بھان چھوڑین جو پٹھانا دے بالاں دے ہتھے چڑھن انہاں پیگاں جہازاں تے بھان چھوڑین جو پٹھانا دے بالاں دے ہتھے چڑھن انہاں پیگاں جہازاں تے بھان چھوڑین راز تاریخ خود نو دہریندی راسی راز تاریخ خود نو دہریندی راسی ہے فنا سب سیانے اخیر آکھ دین ہے فنا سب سیانے اخیر آکھ دین وڑ گئی ساری یورپ کی ٹیکنالوجی ان والا کل شین قدیر